پاکستان زندہ باد۔ واہ، اک واری فیر۔ پاکستان زندہ باد۔ زندہ باد، پائندہ باد، پائندہ باد۔ ایہہ جی لیاقت صاحب سن، خان لیاقت، فاطمہ جناح، اگے جناب قائد اعظم صاحب سن، علامہ اقبال صاحب سن۔ ایہناں نوں اک سوچ آئی چوناں نوں بہہ کے کہ اسیں آزاد ہونا چاہندے آں۔ ایہہ وکیل سن قائد اعظم صاحب، ایہناں عدالت دے وچ ایہناں کر دتا کیس۔ اوہناں عدالت والیاں نے ایہہ کہیا کہ تہاڈا تے ایہناں دا ہونا چاہیدا وا الیکشن۔ اچھا۔ الیکشن ہویا، ایہہ دونوں دھراں برابر تے آ گئے، ہندوستان تے ساڈا پاکستان۔ میں جس تک اپنے وڈیاں کول سنیاں، اوہ دور نہیں دیکھیا سی، بعد چ پیدا ہوئے آں، بہرکیف ساڈے وڈ وڈیرے ایہہ گل کردے ہن۔ اقلیت دا ووٹ پیا تے فیر پاکستان ساڈا جیہڑا وجود چ آیا۔ اللہ خیر کرے، اوہناں نوں خدا جنتاں چ واسا کرے، جیہڑے لوک پاکستان ساڈے نوں وکھرا کر کے دینے تے آزادی ملی۔ ایہہ شکر اے رب دی ذات پاک دا لکھ لکھ واری۔ اسیں پاکستانی شیر آں سارے ای۔ تے ساڈا پاکستان زندہ باد۔ اودوں رلمی دنیا سی۔ ایہہ کیہڑا اک دوجے دے متھے تے لکھدا پیا، سکھ آ تے ایہہ ہندو آ تے ایہہ مسلم آ تے ایہہ عیسائی آ، ایہہ کھتری آ، براہمن آ۔ اچھا۔ کوئی پتہ نہیں لگدا۔ اچھا۔ مطلب کہ جیسے ای آؤندے رہے نیں، جیہڑا جیہڑا اگے چڑھدا رہیا، اوہنوں ختم کر دیندے رہے۔ اچھا۔ ایہہ سنیا وڈیاں وڈیریاں کولوں۔ تے تہاڈے لوک وی اودھروں آئے سن؟ اوہ جیہڑے اودھر ہجرت کر کے؟ جیہڑے اودھر پھس گئے، اودھر پھس گئے، جیہڑے ایدھر پھس گئے، ایدھر پھس گئے۔ اچھا، اودھروں ایدھر کوئی نہیں آیا، ہیں؟ ہاں، نہ۔ اچھا، مطلب تہاڈے لوک بچے رہے نیں وڈھ ٹک توں؟ ہاں، نہیں، نہیں۔ ہاں۔ اودوں کوئی پتہ نہیں لگدا یار۔ اچھا۔ سارا سودا جی اک ای۔ ہاں، ہاں۔ جیہڑا کسے دے متھے تے لکھیا پیا وا تے۔ ارے واہ، واہ، واہ۔ کسے تے ٹھپا کسے تے کوئی نہیں سی لگا دا بھئی عیسائی اے، کوئی ٹھپا نہیں کسے تے لگا دا، کوئی پروف نہیں کسے کول۔ ہاں۔ ہاں جی، بس فیر ایہہ اک دوجے نوں بچاؤندے وی ہن، پناہ وی دے دیندے سی۔ مسلماناں نوں سکھ دے دیندے سی پناہ، سکھاں نوں مسلمان پناہ دے دیندے، رات براتے فیر کڈھ کڈھ چھڈدے رہے۔ ہاں۔ جی۔ ہاں، جتھے وڈھ ٹک کرن والے لوک سن، ہاں جی۔ اوتھے اک دوجے نال پیار محبت کرن والے لوک وی ہے سی، جیہڑے بچاندے۔ کتے بھڑولے چ لکا چھڈنا، کتے ککڑاں والے کھڈے چ لکا چھڈنا۔ اچھا۔ ہاں جی۔ فیر اوہناں نے پھولنا سارا کجھ، نہیں پھولنا، جیہدے مقدر ٹھیک ہونے نیں، اوہ وچارا بچ جانا، جیہدے نہیں ہونے، اوہنوں اوتھے ہی گن چھڈنا اوہناں نے۔ اوئے ہوئے۔ ہاں جی، اینا کہ میرا مطلب کہ تشدد ہویا سی۔ ایہہ ساڈے وڈے دادے نے، ساڈی تے پیدائش ای میرے خیال بعد دی آ۔ اچھا۔ ہاں۔ اسیں ہے ای مسیح آں جناب۔ اچھا۔ مسیح ناں توں سانوں پکاریا جائے تے بڑے خوش ہونے آں۔ زندہ باد، زندہ باد۔ ہاں جی۔ مطلب تسی کہنا چاہندے ہو کہ تسی مسیح ہو لیکن پاکستانی ہو۔ تہانوں، ہاں۔ کیونکہ سانوں وی فل حقوق نیں، جو تہانوں حقوق نیں۔ ہاں، بالکل، بالکل۔ فل حقوق نیں سانوں وی۔ بہرکیف ایہہ وا، جے کوئی افسر ڈھے پیا نا، تے مثلاً پنج کوٹے نیں ساڈے۔ اچھا۔ افسری کیا سانوں گورنمنٹ نے دتے۔ تے ہن تے ماشاءاللہ جی، ہن تعلیم ای اینی کو ہو گئی آ، جیہدی تعلیم آ، اوہ ای فیر پاس ہو جاندا۔ ہاں، اوہ جس لائق ہوئے، اس لائق دا اوہناں نوں فیر اوہ دفتر وچ بہالدے نیں۔ اللہ دی رحمت نال، میرے خدا دی رحمت نال، اوہ اسیں آزاد ای آزاد آں جی۔ ہاں، زندہ باد۔ پاکستانی جو ہے۔ ہاں، بالکل، بالکل، بالکل۔ ایہہ اک دفعہ نا میرے باپ نوں پھڑ لیا ایہناں نے، فوجیاں نے۔ اچھا۔ اوہناں کہیا کہ سن 65 دی گل اے۔ اوہنے میجر جو اوہناں نے پیش کرتا بھئی سانوں ایہدے تے مخصوص، مطلب کہ شک آ۔ اوہ میرا والد کہن لگا بھئی گل ایہہ آ، میں کیہڑی کوئی ٹریننگ لئی دی آ۔ اس طرح کرو، پچھے تسی ہووو، اگے میں ہونا۔ آمنا سامنا ہو جائے گا جے اوہ دشمن دا تے گولی میرے پہلے، تہاڈے توں پہلے میں کھاواں گا۔ اچھا۔ یا میں ماراں گا کوئی دو تے یا میں مراں گا۔ اچھا۔ اوہ چلی گئی۔ سدھے چلی گئی انڈیا جی، چل چل۔ ہاں جی۔ کیونکہ سانوں اس ملک نال بہت لگاؤ آ، بہت اس ملک نال پیار آ سانوں۔ ہاں جی۔ تے گل پتہ کی جے، کیوں اک دفعہ نا لڑائی ہوئی آ جارج بش دی تے عراق دی۔ ہاں۔ میں کہیا بھئی گل ایہہ آ، اسیں تے بھائی ایہہ اک دن نا مذاق نال مینوں منڈے کہہ رہے نیں کہ یار توں بڑا خوش آ، عراق دے اُتے بڑے حملے کر رہیا وا امریکہ۔ میں کہیا یار سانوں نہیں اس چیز نال، نہ سانوں صدام حسین نال کوئی سروکار ہے تے نہ سانوں امریکہ۔ ہاں۔ اسیں پاکستانی لوک آں تے بھائی سانوں پاکستان دی خیر ہے۔ واہ واہ، بے شک، بے شک۔ جی، سانوں اوہناں چیزاں نال نہیں ہے۔ تے بھاویں پے جے، اک بھرا مسلمان نہ منے گا تے دوسرا من جائے گا، دوسرا وی نہ منے گا، تیسرا من جائے گا، اوہ وی نہ منے گا، چوتھے نے وچارے نے مننا ہی مننا وا۔ ہاں، ٹھیک گل۔ کہ ایہہ ماڑا بندہ، توں ایہدے کول کی لینا چاہندا یار، معاف کریں۔ سانوں کی لگے اوہناں نال؟ اوہ ایم پی اے، ایم این اے، سیالکوٹ دا ایم پی اے، ایم این اے ہوئے گا، یا جناب اسلام آباد دا ہوئے گا، یا فیصل آباد دا ہوئے گا۔ اول تے سانوں کرایہ نہیں ملنا، سانوں ایم پی اے، ایم این اے نوں ملن نوں، اپنے جیہڑے کرسچن لوک نیں نا، اوہناں نوں۔ جے چل جاواں گے تاں سانوں چمچیاں کڑچھیاں نہیں گاں ہونگیاں۔ ہاں، ٹھیک گل۔ فیر اسیں کسے آ جی صاحب، صاحب جی ستے دے نیں یا صاحب ہے نہیں ایتھے۔ جی۔ فیر وی آن کے اسیں ایہناں مسلماناں بھراواں نال ہی گل کرنی ہے کہ ایہناں ساڈے فیصلے۔ آ جتھے رہنا اوتھے سانجھ ہوندی ہے نا۔ سانجھ ہوندی ہے تے اوہناں نے فیصلے کرنے نیں ساڈے چنگے نیں ماڑے کی۔ ہاں، بالکل۔ ہاں جی۔ ایہہ خدا دیاں بڑیاں رحمتاں، اوہدیاں بڑیاں شوکتاں، اوہدی خدا نے بڑا کرم کیتا دا جی ایہناں لوکاں دے اُتے۔ گل ایہہ جی، علت اور ذلت میرے خدا کول ہے۔ عزت، جیہڑا تگڑا چودھریاں نوں کول پیسے دھیلے والا یا زمین ٹانڈے والا، اوہدی وی عزت اونی ہے تے ماڑے بندے دی وی اونی عزت ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ایہہ گل پتہ کی ہے، ایہہ آ آپو اپنی سوچ۔ کوئی سانوں اوئے کر کے آواز ماردا تے کوئی سانوں آہندا بھئی او بھا جی، او بھائی جی، پیار نال بلاؤن۔ اگوں اسیں تن واری اپنے کتاب دے مطابق اسیں فیر اوہناں نوں دو واری، تن واری جی بھا جی، جی بھا جی، جی بھا جی۔ گڈ۔ تے جیہڑا سانوں پواؤندا نا بدتمیزی نال، ہاں، اوہ ایہہ کر کے، اوہنوں اسیں ایہہ گل آہنے آں بھئی یار، اج ساڈے نال ایہہ گل کیتی ہے، بھرا مڑ کے نہ سانوں پوائیں، جے اس طرح پواؤنا ہوئے گا۔ ہاں، ٹھیک ہے۔ تہذیب دے دائرے چ رہ کے ساڈے نال بات کرنی۔ ہاں جی۔ تے ہن نعرہ نہیں پاکستان دا لانا؟ پاکستان زندہ باد۔ واہ، اک واری فیر۔ پاکستان زندہ باد۔ زندہ باد، پائندہ باد، پائندہ باد۔